چار کنویں نو نبی اپنا لواب عطا فرما دے سن، نبی پاک دے لواب دی برکت دے نال کڑوا پانی میٹھا یا جاندا سی۔ اوے حسین او بادشاہ جنوں گھٹی نبی نے دتی اے، جنوں گھٹی نبی نے دتی اے، جیڑا اثر نبی پاک دے لواب دے اندر اوے اثر حسین دے لواب دے اندر، چونکہ نبی دے لواب پانی میٹھا ہو گیا، اوپر آیا جناب عبداللہ ابن مودی نے فرمایا نبی نے تابیو مسلمان نبی پاک دے غلام میرے نبی دے دیوانیوں دے پروانے ہو، اے پانی اتا کیویں آیا ہے، کربلا دے جان تو پہلا لعاب دے ذریعے پانی اتے لے آ سکتا ہے، وہ دعا کرتا تے پانی اللہ تعالیٰ نہ فرما دیتا، فرما دے کہ نہ اللہ تعالیٰ فرما دے کہ نہیں، اگر موسیٰ علیہ السلام کی جتنی ہوئی قوم ایمان نہ جتنی ہوئی قوم وہ پانی منگے اللہ ایک نہیں بارہ چشمے پانی دے جاری فرما دے رہے، میرے نبی دا پتر حسین پانی منگتا اللہ کی قسم یہ فرات فرات دے بکواس کر دے نا امام حسین ایک ہوئی فرات نہیں کر دے نا اشارہ میں
ہر جگہ کرامت والی نہیں ہوتی. ہر جگہ کرامت والی ہر جگہ چپ رہن والی بھی نہیں ہوتی, کوئی تھان بولن والی بھی ہوتی ہے. ہر تھان کرامت والی اے بولن والی تھان بولو, ہر تھان کرامت والی نہیں ہوتی. کی مطلب میں کہ کوئی تھان ہوتی ہے کرامت والی, کوئی تھان ہوتی ہے استقامت والی, کوئی جگہ کرامت وخان والی ہوتی ہے, کوئی جگہ استقامت وخان والی ہوتی ہے, کوئی وقت کوئی کھڑی کرامت وخان والی ہوتی ہے, کوئی وقت کوئی کھڑی استقامت وخان والی ہوتی ہے. امام حسین نے جتھے کرامت کی ضرورت پئی حسین نے اوتھے کرامت وخائی, جتھے استقامت کی ضرورت ہے حسین نے اوتھے استقامت وخائی. حسین پاک ول بوتھا کر کے چبل چبل نہ کر, پک پک نہ کر, حسین پاک ول منہ مت کر, حسین پاک ول منہ کر کے پک پک نہ کر. اجمیر شریف ول منہ کر, تینوں پتہ لگے پانی کیویں لیایا جاندا ہے, کیویں پانی نوں قدماں وچ حاضر کیتا جاندا ہے. حسین ول منہ مت کر, ایتھے حسین نہیں حسین دے پتراں دا پتر, اکو پتراں دا پتر, اکو پتراں دا پتر معین الدین چشتی اجمیری اپنے مصلے تے بیٹھ کے, اپنی پاریاں تے بیٹھ کے, اپنی نشست تے بیٹھ کے, اپنے ٹاٹ تے بیٹھ کے, اجڑے وچ بیٹھ کے ادا ساگر جھیل نو کرے اشارہ, پوری ادا ساگر جھیل نو اپنے قدموں میں بلا کے ایک لوٹے دے اندر بند فرما سکتا ہے. اور حسین ملبوتھا مت کر, حسین دا چھپیے تھان دے پتر اگر اپنی موج میں آ جائے, حسین دا پتر پوری جھیل نو اپنے قدموں میں بلا سکتا ہے تے اللہ نے حسین نو کتنی طاقت دی ہوے. ہن جملہ سنیے, سیدہ ملبوتھا مت کریا کر, اللہ نے سیدہ نو ہمت دتی ہے, یہ توفیق دتی ہے, جتھے سیدہ نو ضرورت ہوندی ہے کرامت وخان دی اوتھے سید کرامت وخان دے نے, جتھے استقامت دی ضرورت ہوے استقامت وخان دے نے, تے اینے ہی جتھے کرامت دی ضرورت پئی حسین نے کرامت وخائی, جتھے استقامت دی ضرورت پئی حسین نے اوتھے استقامت وخائی. میرا حسین منگن والا نہیں, ساڈا حسین منگن والا حسین. لو میرے تراجی.